دا جایا حسن میرا بھائی ہے ہمشیر زینب تے امی بطولے میں اکبر دا بابا میں غازی دا مولا میں اکبر دا بابا میں غازی دا مولا میرا نام حسین تے نانا رسول میں حیدر دا جایا سارے مل کے پڑھو کھاں میں حیدر دا جایا حسن میرا بھائی ہے ہمشیر زینب تے امی بطولے اچھا کچھ دوست ساڑھے وہ آخر دن ایک جنگ آئی سیانے بیٹھے بندے بیٹھے ہو کہ اگر جنگ ہوئے تو بچے بندے نہیں لے جاندے اتنے برابری دا مقابلہ ہوندہ ہے پہلا شیر دے رہے ہیں امام حسین بولے اے باطل دا پلہ پھڑن میں نہیں آیا میرے نال بچڑے لڑن میں نہیں آیا اے باطل دا پلہ پھڑن میں نہیں آیا میرے نال بچڑے لڑن میں نہیں آیا کیوں کیونکہ تُساں نال لشکر میرے نال اصغر تُساں نال لشکر میرے نال اصغر اے دنیا تے جنگ دا بھلا کوئی اصول میں حیدر دا جایا آجا توجہ میرے لئے کرو نا سارے میرے نال پڑھو میں حیدر دا جایا حسن میرا بھائی ہے ہمشیر زینب تے اماں بطولے اے کوفی کی جان میرا کی وقارے مینو جان دا میرا پروردگارے اے کوفی کی جان میرا کی وقارے مینو جان دا میرا پروردگارے نہیں منظور مینو اے بیت یزیدی نہیں منظور مینو اے بیت یزیدی اے سارا قبیلہ کو ہونا قبول میں حیدر دا جایا حسن میرا بھائی ہے ہمشیر زینب تے امی بطولے میں اکبر دا بابا میں غازی دا مولا میرا نام حسین تے نانا رسول ایک وقت دیکھ سبحان اللہ آخر تے کلام میاں کلام سلطان